واسطے تیاری کر لو اس کوٹھڑی واسطے تیاری کر لو اس منزل واسطے فکر کر لو میرے صحابیوں اس قبر واسطے تیاری کرو نا ایتھے روک کے تی فیصلہ بادیا میں ایک گال دا پیغام دینا چاہاں گا آج تو قبرستان اندر نظرہ درانا آج اسی اپنی امیتان دے نال جانے قبران تے بے کر کے تی سیاسہ دیا گلہ اسی بخیرنیاں شروع کر چرنے قبران تے بے کے اسی لوکان دے شکوے گلے تی شکوے کرنے شروع کر دینے اسی قبرستان اندر بیٹھ کے لوکان دیا ماما پینا پلنیاں شروع کر دینے اسی قبرستان اندر بیٹھ کے لوکانو گالاں تے مندے گڑنے شروع کر دینے یہ یقین نہیں آندہ ویریا کدی نظرہ مار کے ویکنا قبرستان اندر اس قبرستان دے اندر آج تینوں جوے کھیلن والے بندے نظر آن گے اس قبرستان دے اندر تینوں قطار گوٹیاں کھیلن والے نوجوان دی بزرگ نظر آن گے اس قبرستان دے اندر تینوں تاشا دے بچے کھیل دے نوجوان نظر آن گے اس قبرستان دے اندر کوڑا قبرستان ہے جتھے آمنہ دلال کھلون تی اکا وچوان سو ڈلن لگ جانے کیڑا قبرستان ہے جتھے حضرت ابو بکر صدیق ہے رضی اللہ تعالیٰ عنہ گزرن تی حضرت ابو بکر رون لگ کے کہنا سوڑیا کدی تو صدیق نو پرندہ بڑھایا گوندہ تی کدی تو صدیق نو کاش جے سوڑیا تو میں نو درخت بنایا گوندہ جتو میرا پیارا عثمان لگے نا اکھاں بھی چوان صبح کے تیرون لگ جاتا آج جو سے قبرستانہ دے اندر ان نوجوان اے مسلمان جڑے اپنے آپ نو نبی پاک دا گمتی کلوان والے نے جڑے اپنے آپ نو نبی پاک دا عاشق تی محبدار کلوان والے نے اے قبرستان دے اندر اے تانو لڈو کھیل دے نظر آن گے اے نوجوان تانو قبرستانہ دے اندر قطار گوڑیاں کھیل دے نظر آن گے اے مسلمان جڑے نبی پاک دے محبان دے دعویٰ کرن والے تانو قبرستانہ دے اندر میلے لگان دے نظر آن گے قبرستانہ دے اندر تانو سرکزرانی لگان دے نظر آن گے اے مسلمان ہون گے قبرستان دے اندر نچ دے تی ٹپ دے نظر آن گے ویریا آج تیرے دل دے وچوں قبر دا ڈر کیوں ختم ہو گیا ہے آج تیرے دل جو قبرستان دا ڈر کیوں ختم ہو گیا گئے ان دی مین وجہ گئے ساڑھے وڈیرے حکمرانہ نے اور ساڑھے ملک دے قانون دانا نے قبرستانہ دے اندر میلے لگانے تی سرکرانیاں لگانیاں شروع کر جڑیاں قبرستانہ دے اندر میچ کروانے شروع کر جڑے کدی کرکٹ دا میچ ہو رہی ہے کدی کتیاں دی دوڑ ہو رہی ہے کدی گھوڑیاں دا نچن ٹپن ہو رہی ہے تو سونا کہتے تسی مسلمان ہو کہتے تسی نبی پاک دے گمتی جے امتی خون دا ثبوت دینا ہے آج میں توڑے کو وعدہ لینا گئے قبرستان دے اندر جا کے لڈو کھیلنی اور قبرستان اندر جا کے گیمہ کھیلنی نہیں کھیلنیاں قبرستان دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم گزرن تھی جا کے سلام کر دے سن السلام علیکم یا اہل القبور سانو تا پتہ ہی نہیں کہ اسی قبرستان دے کو لگنا ہے تو دعا بھی کرنی ہے نہیں کرنی سانو فکر بھی نہیں حضرت جی قبر دا عذاب پر حق ہے قبر دے اندر پوچھ دین سب کچھ ہونا ہے مت غلط فہمی چرے آجے جی اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گمتی ہاں تو اسی بخشے بشکائے ہاں گل تیرے غلط فہمی ہے ویریا جی محبت دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت ہوندہ دعویٰ کرنا ہے پھر محبت بھی پوری کریا کر عشق بھی پورا کریا کر ایک آدھا دوگلا پن اتھے چلنا دوگلا پن چلنا نہیں چلنا اپنی آخرت دی تیاری کرنی ہے ایک گل بلے بن کے لے جاؤ حضرت جی قبر دے اندر عذاب پر حق ہے میں ایک مثال دے وہاں تے اپنی گل ختم کراں میرا موضوع موت تو لے کے قبر تک اے ہویا جے بد بندے دی بندے دا کردار او دے نال کنج ان دی روح قبض کیتی جائے گی اگلا جدو جمعہ آئے گا نیک بندے دی روح کی میں قبض ہوئے گی وہ انشاءاللہ بڑا تفصیلی دے نال بیان ہوئے گا برحال ایک مثال سنیے گل ختم کراں ایتھے جے کوئی بندہ چور جھوٹا ہوئے نا ہر وقت جھوٹ بولدا ہوئے جدوں ویکھو بندہ تانوں جھوٹ ہی بولدا نظر آئے نا تے وہ بندہ انج کر کے لنگدا پیا ہوئے چودھری صاحب دے دروازے کو لنگیا ہوئے
تے لنگدیاں نال چودھری صاحب سامنے بیٹھے ہون ڈیرے تے وہ بندہ آ کے کہے چودھری صاحب میں تیرے گھر دے دروازے تو لنگ رہا سا میں اپنی اکھاں دے نال ویکھے تیرے گھر دے اندر سپ جا رہا سی جو لوکی کہن گے چودھری صاحب چھڑو جی اے جدوں ہی بولدا ہے جھوٹ بولدا ہے اے جدوں بھی گلاں کردا ہے جھوٹیاں کردا ہے تے چودھری صاحب کہندے نے نہیں ہو سکدا ہے اج یہ بندہ سچ بول رہا ہوئے آؤ جی پتہ کریے گل کرم دا مقصد ہے مثال دین دا مقصد ہے حضرت جی انہاں لوکاں دیاں گلاں تے یقین کردے ہو او جڑا صبح تو لے کے شام تک جھوٹ بولے او جس نبی دی زبان دی سچائی ہون دی گواہی آسمان دا پروردگار دے رہا ہوئے او کہہ رہا ہے قبر دے اندر بد بندے نو گناہگار بندے نو جیڑا جہنمی ہوئے گا اس بندے نو قبر دے اندر 99 سپاں دے نال عذاب پہنچایا جندا اے بر حقیقت ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑا بندہ قبر دے اندر قبر دے نال بندہ پورے عمل کرے گا اللہ رب العالمین اس بندے نو قبر دے اندر عذاب دے گا آؤ عذاب تو بچئے اے زندگی ہے عارضی زندگی ہے زندگی چھڑ کے چلے جانا ہے حضرات دیواکار توجہ کرنا اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا کر لے تیاریاں آخر قبورہ نو جامنا اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا کر لے تیاریاں آخر قبورہ نو جامنا موت دے نگارے تیرے آسے پاسے بچ دے موت دے نگارے تیرے آسے پاسے بچ دے لیک جیڑے لکھے اللہ ٹالے نہیں ہو سکے دے لیک جیڑے لکھے اللہ ٹالے نہیں ہو سکے دے آج نہیں تے کل یارا تیرا نمبر آمنا آج نہیں تے کل یارا تیرا نمبر آمنا اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا کر لے تیاریاں آخر قبورہ نو جامنا سکھ دیو چادر دارا مکھ تو گتارے ہوئے حضرت جی اے جڑی چار پائی جاندی ہے نا جدو میت نو لے کر کے جاندے نے کاش جے تو اکھ پڑ کے ویکھے نا جے رب تینو ہمت دے وے نا پیچھے نظراں تا مارنا تیرے اپنے ہی تینو نظر آن گے تیرے پرات یار بیلی تینو نظر آن گے تیرے رشتہ دار دا تیرے خمسائے نظر آن گے حضرت جی ایتھے ذرا گل میں جو کہہ رہی ہوں اپنی اکھ پٹ کے تبیگنا سارے تینو اپنے ہی نظر آن گے اللہ کو اکبر اللہ شہر بڑی پیاری ترجمانی کر رہی ہے یار یاد رکھی یارا تینو خطی دفن آمنا اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا سکھ دی گو چادر دارا مکھ تو سکھ دیو چادر دارا مکھ تو گتاری ہوئے اکھ پٹ بیک تیرے ٹورے ٹورے جاندے یاری ہوئے یاد رکھ جدو تینو خطو دفن آمنا پھاڑ کے کمید تینو جدو پھٹے اتے پان گے اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا کر لے تیاریاں آخر قبورہ نو جامنا کر لے تیاریاں آخر قبورہ نو جامنا منکر تے نکیر تینو اگو جو گون گے رب تیرا نبی کیڑا تینو پوچھ پان گے اٹھیو مسافرہ دوبارہ نیو آمنا اے مسافر چند دن دی تیری زندگی ہے جنج سفر کرنے سفر ختم ہو جاندہ ہے ایمیں تیری میری زندگی دی ایک گاڑی ہے چل رہی ہے کی پتا کس موڑ تے بے وفائی کر جائے آؤ اپنی آخرت دی تیاری کرو اپنی موت دی فکر کرو مر جانا ہے جہان چھڑ جانا ہے کچھ نہیں رہنا بڑے بڑے ڈر گئے اسی کڑی باغ دی مولی ہاں آؤ میرے محترم بھائیو جو کچھ سنایا ہے اللہ پاک میرے سمایا سانو سارے نو اس دے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ